جنت دا بھی پتہ ہے، جہنم دا بھی پتہ ہے، نبیاں دا بھی پتہ ہے، یہ کڑیاں کو بڑیاں گواہیاں نے؟ نا نا، اللہ دی قسم ساری عقیدے دی گل ہے۔ انہاں نو پوچھو جڑے اللہ نو پہچان دے ہی نہیں، انہاں قبراں دے پجاریاں نو پوچھو، انہاں مسلماناں نو پوچھو کہ آپ پیغمبر علیہ السلام دے فرامین دے مطابق وہ پیغمبر دی حدیث تے پورا اتر دے نے؟ پورے ملک پاکستان دے اندر کلا اکیلا اللہ نو ہی منیا جاندا ہے؟ میرے سونےو، زبان تو کہہ لینا سوکھا ہے تے زبان تے نال ہاتھ اعمال جسم نال عمل پیرا ہونا بڑا مشکل ہے۔ میرے اور تسان دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اگلی حدیث روایت بخاری دے اندر آندی ہے، میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ جڑواں چیزاں اللہ دے رستے اندر خرچ کردا ہے، جوڑا جوڑا چیز اللہ دے رستے دے اندر خرچ کردا ہے، میرے پیغمبر فرماندے نے ایک تے ایک دے نال دو، میرے پیغمبر فرماندے نے دو دو چیزاں خرچ کرن والے بندے اتے اللہ جنت واجب کر دیندا ہے۔ اللہ پاک نے اس بندے واسطے بھی جنت دے دروازے کھول دیتے نے، فرشتے دے واسطے حاضر نے، جس جنت دے دروازے تو چاہے گزر جائے۔ ہن جناب جوڑا جوڑا بندہ 100 نال 100 ملا کے بھی خرچ کر سکتا ہے، جوڑے جوڑے نال ہر نعمت نال ملاندے جاؤ اور اللہ پاک دے پیغمبر دیاں زبان دیاں گلاں دے حقدار بندے جاؤ۔ اور میرے پیغمبر فرماندے نے جنت دے 8 دروازے نے، 8 دروازے نے، اور اللہ دے محبوب پیغمبر نے فرمایا، حضرت عقبہ رضی اللہ تعالی عنہ پیغمبر تو حدیث نقل کی تھی کہ جنت دے 8 دروازیاں دے جناب مقام تے شان تے مرتبے نو اللہ دے پیغمبر نے بھی بیان کیتا ہے۔ باب الصلاۃ بھی جنت دا دروازہ ہے، باب الصیام بھی جنت دا دروازہ ہے، باب الصدقہ بھی جنت دا دروازہ ہے۔ اور سونےو باب الصلاۃ وچ نمازی بھی جان گے، فجر والے جان گے، تہجد پڑھنے والے جان گے، اور سونےو لا الہ الا اللہ لا حول ولا قوت الا باللہ بھی جنت دا دروازہ ہے۔ اور میرے محبوب پیغمبر فرماندے نے جنت دے ایک چگاڑ تو لے کے دروازے دے جڑا دوسرا دروازہ ہے نا سامنے، اے دے ایک پاسے تو لے کے دوسری سائیڈ تک 40 سال دی مسافت ہے، 40 سال دی۔ اتنا بڑا اللہ دی جنت دا ایک دروازہ ہے، 40 سال، سبحان اللہ، 40 سال دی مسافت دا فاصلہ ہے۔ دعا کرو اللہ پاک جنت دا داخلہ انہاں دروازیاں چ نصیب فرما دے۔ 40 سال دا مسافت دا فاصلہ ہے۔ ہن 40 سال حساب لاؤ، بندہ 40 سال ٹردا رہے تے کتھے پہنچ جاندا ہے؟ تے اتنا دروازہ ہے جنت دا، تے دروازہ لبنا کنوں ہے؟ جنہیں پڑھیا لا الہ، جنہیں پڑھیا محمد الرسول اللہ، جنہیں اللہ دیاں کتاباں دی گواہی دیتی تے اللہ دے پیغمبر پوری کائنات دے سردار نو نبی مننے آئے تے او نبی مننے آئے۔ میرے پیغمبر فرماندے نے 2 فرشتے میرے کوڑ آئے، ایک اسماء درمیان دے اندر تے ایک میرے قریب آ گیا ہے تے آ کے کہندا آ ہوا اے اوہی شخص نے، اے اوہی شخصیت ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے دوسرا کہندا ہاں یہ اوہی نے محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ پھر میرے سامنے ترازو لے آندا گیا، میں نو ترازو اندر بٹھا دیتا، میرے نال ایک بندے دا وزن کیتا گیا، میں اس بندے تو وزنی ہو گیا۔ پھر میرے نال 2 بندیاں دا وزن کیتا گیا، میں 2 نالوں بھی بھاری ہو گیا وا۔ پھر میرے مقابلے اندر 10 بندے لے آ کے ترازو دے اندر بٹھا دیتے گئے، میں 10 دے نالوں بھی بھاری تے وزنی ہو گیا۔ پھر 100 بندے دا وزن فرشتیاں دے نال کیتا، فرشتیاں نے میرے نال کیتا، پھر 100 بندیاں تو بھی میں بھاری ہو گیا وا۔ پھر 1000 بندے دا
وزن میرے نال کیتا گیا، میں 1000 بندے تو بھی وزنی ہو گیا، پھر 10,000 نو بٹھایا گیا، میں 10,000 تو بھی وزنی ہو گیا۔ تے ایک فرشتہ دوسرے نو کہندا ہے او چھوڑو یار، اے شخصیت دا کی وزن کرنا ہے، اے شخصیت دے مقابلے اندر چاند نو بٹھا دیتا جائے، سورج لے آندا جائے، آسمان زمین نو رکھ دیتا جائے، اس شخصیت دا اللہ پاک نے مرتبہ نہ بنایا ہے محمد رسول اللہ دا وزن پھر بھی بھاری ہو جائے۔ سبحان اللہ۔ کئی پراندے نے بھی نعت نہیں پڑھ دے، میں نو اب باہر میں نکلنا نہ اتھوں، مولوی صاحب تسی نعت نہیں سنا دے، کیوں جی نعتاں اسی پڑھنے آگے کوئی نہ۔ شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا، والضحیٰ واللیل اذا سجا، شان وکھرا آمنہ دے لال دا، علم نشرح لک صدرک، شان وکھرا آمنہ دے لال دا، علم نشرح لک صدرک ورفعنا لک ذکرک، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا، شان وکھرا آمنہ دے لال دا۔ نبی پاک علیہ السلام دا مرتبہ تو میرے پیغمبر فرماندے نے جنہیں گواہی دیتی ہے کتاباں پر حق نے، حضرت موسیٰ علیہ السلام تے تورات آئی برحق کے، انجیل حضرت عیسیٰ تے آئی برحق کے، جناب اے ساریاں کتاباں برحق نے، نبی برحق نے، جڑے پیغمبر آئے برحق نے، انہاں دی تبلیغ برحق کے۔ حضرت آدم پیغمبر آئے، لا الہ الا اللہ، آدم نبی دا اگے نام آگیا ہے، لا الہ الا اللہ، موسیٰ کلیم اللہ، لا الہ الا اللہ، جناب عیسیٰ روح اللہ، کلمہ توحید والا ایک کر رہے، رسالتاں بدل دیاں رہیاں نے، کدھر آدم آئے نے، کدھر نوح آئے نے، کدھر لوط آئے نے، کدھر یعقوب آئے نے، کدھر یحییٰ آئے نے، لیکن انہاں سارے انہوں مرتبہ جو شان اللہ نے میرے پیغمبر نو دیتی ہے، اللہ پاک نے میرے پیغمبر نو آدم دا امام بنایا، نوح دا امام بنایا، جناب یعقوب دا امام بنایا، جناب یحییٰ دا امام بنایا، میرے آقا آدم دے امام بن کے آئے، نوح علیہ السلام دے امام بن کے آئے، جناب یعقوب دے امام بن کے آئے، جناب یحییٰ دے امام بن کے آئے، سارے انبیاء دے امام بن کے آئے، آئے تے آخر دے اندر مرتبہ بلند سب تو پا گئے، ورفعنا لک ذکرک۔ میرے سونیو میرے دسن دا مقصد دے بے جنت دے اٹھے دروازے او دے واسطے کھلنے نے، جڑا بندہ میرے نبی دی رسالت دی گواہی دے گا، جڑا بندہ میرے پیغمبر دے عبد و رسول و دی گواہی دے گا، او دے واسطے جنت دے 8 دروازے کھولے جان گے۔ پھر میں محبت دے پیار نال انج کر کے دعوت نہ دواں کہ نعت میں سونا وا ایک ایسے ماجبین دی، جگ دے حسینہ کولوں ود کے حسین دی، نعت میں سونا وا ایک، خرم صاحب تسی لیٹ آئے ہو، بہرحال تشریف رکھو، نعت میں سونا وا ایک ایسے ماجبین دی، جگ دے حسینہ کولوں ود کے حسین دی، او یوسف نو جے تکے آتے انگلیاں نے کٹیاں، سبحان اللہ، یوسف نو جے تکے آتے انگلیاں نے کٹیاں، او نبی دے دیوانے آنے جانوار سٹیاں، سولی تے بھی بات کہندے ہوندے سچے دین دی، جگ دے حسینہ کولوں ود کے حسین دی۔ نبی پاک دی صورت بھی آلہ تے سیرت بھی
میرے پیغمبر دی صورت دا ذکر میں کراں اللہ جان دا رات بھی مک جائے دن بھی مک جائے جمعے دا وقت بھی مک جائے میرے پیغمبر دی شام تے مدا دا وقت جناب جڑا صرف کتاب دی عظمت اندر وقت ختم نہ ہو جائے اور سونے آؤ ٹائم تے گھڑیاں مک سکدیاں نے جس دے اندر پیغمبر دی نعت تے عظمت بیان کیتی جائے رات ساری زندگی مک جائے میرے پیغمبر دی شان پھر بھی نہ مکے حضرت جابر رضی اللہ تعالیٰ فرماندے نے ایک دن جناب میں 14ویں دا چاند چمک رہا سی تے میں پیغمبر علیہ السلام دے کول ہی موجود ہاں کدی میں آسماناں دا چاند ویکھنا واں تے کدی پیغمبر دا چہرہ ویکھنا واں کدی میں پیغمبر دا چہرے تے نظر پانا واں تے کدی پیغمبر دا چہرہ ویکھن تو بعد آسماناں دا چاند دیکھنا واں میں دیکھنا چاہنا آسمان دا چاند سونا ہے یا پیغمبر دا چہرہ سونا ہے آسمان دا چاند سونا ہے یا پیغمبر کملی والے دا پیارا مدینے والے دا چہرہ سونا ہے اور جابر میں تینوں پوچھنا چاہنا تو کیڑے مقام تے پہنچے ہیں حضرت جابر عزاں کر دے نے دنیا کائنات دے لوگو میں چاند نو ویکھے آئے چاند دے اندر میں نو داغ نظر آئے نے پر محمد دا چہرہ بالکل صاف نظر آیا ہے اور روایت کریندہ ہے جابر سہارا ایک راتی ڈٹھا میں محمد پیارا چنو 14ویں سی تے کوئی ستارہ میں بوہان ویکھاں دوبارہ نو چنو 14ویں سی تے کوئی ستارہ میں بوہان ویکھاں دوبارہ خدا دی قسم چن مدہم دسایا میرے محمد دا چہرہ سونا نظری آیا مکے چن چڑیا جگ لو ہوئی سبحان اللہ میں نو نا آج او بندے نے گسا ہی نہ چڑھا دیتا ہے کہندہ جی تو انہوں ناتا ہوں دیئے ہی کوئی نہیں تے آج پھر سن لے پھر مکے چن چڑے او جگ لو ہوئی سونا کفر دی رات مکان آیا رائیاں پھولیا جاندیاں رائیاں نو سونا گلی باغ بہشت وخان آیا دعا کرو اللہ پیغمبر دی اطاعت شفاعت نصیب فرمائے توجہ میرے اور تسام دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو فرماندے نے آپ دے کڑ نقل کی تی حدیث بندے نو دا جناب ٹکانا جنت دا بھی تے جہنم دا بھی بندے نو قبر دے اندر دکھایا جاندہ ہے بندے نو جنت دا مقام بھی دکھایا جاندہ ہے بندے نو جہنم دا جے بندہ جہنمی اللہ نہ کرے بندے دے عمال خراب ہو گئے نے بندے نے نمازاں نہیں پڑھیاں تے اللہ پاک دے نال شرک کیتا ہے تے اس بندے نو جہنم دے اندر رب پھینکے گا دعا کرو اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہم اجرنا من النار اللہ مینوں توانوں سارے انو اللہ ساڑے جسمانو آگ دے عذاب تو تے قبر دے عذاب تو محفوظ فرما میرے پیغمبر فرمان دے نے جڑا بندہ نیکے اس بندے نو نیکی دے بدلے اس دا ٹکانا جنت دا قبر دے وچ دکھایا جاندہ ہے ہن کیویں دکھایا جاندہ ہے کس طریقے دے نال اے اللہ جانے تے اللہ دے پیغمبر دی حدیث سے اسی اس عمل کرنا ہے جے اللہ دے پیغمبر دیاں حدیثاں مننا گے تے ساڈے سامنے سارا نقشہ ہی آ جائے گا آؤ توجہ فرمائیے میں کہ پیغمبر دا اگلا فرمان سنا میں پہلا قرآن دیا سن لو اللہ دے پیغمبر تے نازل ہونے والا قرآن ہے فرمایا المال والبنون زینت الحیات الدنیا والباقیات الصالحات خیر عند ربک ثوابا وخیر عملا
اللہ دے پیغمبر تے نازل قرآن ہویا ہے۔ اللہ فرماندے نے سورہ کاف ہے مال تے بیٹے دنیا دی زندگی دی زینت نے، اولاد بھی فتنہ ہے تے مال بھی فتنہ ہے۔ میرے پیغمبر فرماندے نے او لوگو جڑی باقیات صالحات دے اندر اللہ پاک نے وضاحت کیتی ہے، اللہ پاک نے اس دے اندر بیٹی دی عظمت نو بیان کیتا ہے۔ باقیات صالحات تو مراد بیٹیاں نے، بیٹیاں تے تیاں بھی جنت دے اندر جان دا سبب بن گیاں۔ اج دا میں موضوع بیان کر رہا ہاں، جنت دے اندر لے جان والے اعمال، جنت دے اندر داخل کرن والے اعمال، میرے سونےو بیٹیاں بھی جنت دے اندر جان دا سبب بن جان گیاں۔ میرے محبوب پیغمبر دی حدیث ہے، آپ فرماندے نے کائنات دے لوگو من آل جاریتینی حتی تبلغا جا یوم القیامت انا بخوا و زم اصحابہو۔ میرے پیغمبر فرماندے نے جنہوں اللہ نے دو بیٹیاں دیتیاں، روایت صحیح مسلم دے اندر انہیں بیٹیاں دی تربیت کیتی ہے، بلوغت تک دیاں بیٹیاں پہنچیاں، انہیں اپنی بیٹیاں نو قرآن پاک پڑھایا، جنہوں اپنی بیٹیاں نو قرآن دا ترجمہ سکھایا، جنہیں اپنی بیٹیاں نو فلماں تو بچایا، جنہیں اپنی بیٹیاں نو ڈرامیاں تو تے کنجر خانیاں تو بچایا، اوہ جنہیں اپنی بیٹیاں نو چگلیاں تو بچایا، جنہیں اپنی بیٹیاں نو غیبتاں تو بچایا۔ بیٹیاں وچوں بیٹیاں نو میرے پیغمبر علیہ السلام نے خاص کر تربیت تے توجہ دین دا کیا ہے، کیونکہ بیٹیاں تے گھر دی چار دیواری دے اندر ہوندیاں نے۔ میرے محبوب پیغمبر فرماندے نے جیڑا بندہ اپنی بیٹیاں نو ادب سکھاندا ہے، احترام سکھاندا ہے، دین دی تعلیم دواندا ہے، پھر جوان ہو گئیاں تے اچھے گھراں دے اندر شادیاں کر دیندا ہے۔ میرے نبی فرماندے نے اے جنت دے اندر بندہ میرے نال انج ہوئے گا جس طرح ہاتھ دیاں دو انگلیاں میرے قریب نے۔ اگلی حدیث میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم، روایت حضرت جابر دی رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے اللہ دے پیغمبر نے فرمایا من کننا لہو سلاس بناتن، من کننا لہو سلاس بناتن، جنوں اللہ نے تین بیٹیاں دیتیاں۔ اور تکبیر مسجد والیو تے لاہوریو توجہ ذرا میرے وال کرے آجے، جنوں اللہ نے تین بیٹیاں دا باپ بنایا، انہیں پھر ادب و اداب سکھایا، پھر انہوں شفقت والی جگہ اپنے گھر دے اندر بیٹیاں نو دیندا ہے۔ تے میرے پیغمبر فرماندے نے بیٹیاں دے معاملے اندر آزمایا جان والا باپ واجبت لہ الجنہ، واجبت لہ الجنہ۔ جڑا باپ اپنی بیٹیاں دے معاملے اندر کسے بھی معاملے اندر آزمایا گیا، اللہ پاک نے اس باپ دی جنت پکی کر دیتی ہے۔ تے ساڈے ملک پاکستان دے اندر تیاں نو منو سمجھ دے نے، بیٹیاں دے معاملے دے اندر آ کے کئی تے باپ ایسے نے اپنی بیٹیاں نو پیار ہی نہیں دیندے، پیار ہی نہیں دیندے۔ بیٹیاں نو پیار جڑا بیٹیاں نو پیار دینا، بیٹیاں نال پیار نہیں کرنا۔ اور سونے ہو انج دی گل میرے پیغمبر دی سنت آپ دی حدیث دے بھی خلاف ہے، نہیں سمجھ آئی تے میں تانوں اگے پیغمبر علیہ السلام دے گھر وچوں گل سنا دیا۔ میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی زوجہ محترمہ ماں عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ بیان فرماندیاں نے، روایت مسلم دے اندر آندی ہے، اما فرماندیاں نے تے یاد رکھو اللہ پاک نے سیدہ عائشہ صدیقہ دی چوڑی خالی رکھی ہے، نہ بیٹا ہے تے نہ بیٹی ہے۔ ماں جی عائشہ صدیقہ نو رب نے اولاد دا منہ تے وکھایا ہی کوئی نہیں۔ ماں فرماندیاں نے میں باہر دروازے تے دستو کوئی ہے تے اللہ دے محبوب پیغمبر علیہ السلام دے دروازے
تے دستک دین والا دستک دے رہا ہے۔ ماں جی فرماندیاں نے میں پردہ کر کے گئیاں تے ایک مسکین بی بی ہے او دے نال او دیاں دو تھیاں نے تے او آ کے دروازہ کھڑکا رہی ہے تے آ کے انہیں عرض تے گزارش لائی ہے ماں عائشہ نبی دے گھر دے اندر کوئی کھان پین نو چیز ہووے تے عطا کر دیتی جائے۔ کافی دنوں تو میریاں دو تھیاں بھی بھکھیاں نے تے میں بھی بھکھیاں تے میرے محبوب پیغمبر دے گھر وچ ماں عائشہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے فاقے تے ساڈے گھر دے اندر بھی بڑے لمبے دنوں دے چل رہے نے نبی دے گھر دے اندر اماں فرماندیاں نے صرف ایک کھجور ہی ملی ہے۔ اماں کہندیاں نے لے آ کے میں اس مسکین عورت نو دے دیتی ہے غریب عورت نو دے دیتی ہے تو اس عورت نے اس کھجور دے نال کی کیتا ہے اونے کھجور دا ایک جناب ٹکڑا ایک بیٹی نو دے دیتا ہے تے ایک ٹکڑا دوسری بیٹی نو دے دیتا ہے تے او کھجور دی گٹھلی اماں فرماندیاں نے میں دیکھ دی پئیاں مسکین عورت خود چوسن لگ گئی ہے۔ اماں فرماندیاں نے میں حیران ہو گئیاں تے میریاں اکھاں دے وچوں ہنجو نکل آئے نے۔ میں سارا واقعہ اللہ دے پاک پیغمبر نو سنایا سونے محبوبہ انج مسکین عورت آئی ہے اونے کھجور ایک ہی ساڈے گھروں ملی ہے تے اونے دو گٹھلی آپ چوسن لگ گئی ہے تے دو ٹکڑے اونے اپنے تھیاں دے درمیان تقسیم کر دیتے نے تے میرے پیغمبر پوری کائنات دے سردار رحمت للعالمین پوری کائنات دے امام پیغمبر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا عائشہ تو کی سمجھ نہیں ہے او جنت بی بی لے پہ ٹر گئی ہے۔ اللہ دے پیغمبر فرماندے نے ان اللہ قد اوجب لها بحل جنتا او آتا کہا بہا من النار۔ میرے نبی فرماندے نے اس بی بی دا اپنیاں بیٹیاں نال انصاف تے پیار اللہ نے پسند کر لیا ہے تے اللہ نے انہوں جنت عطا کر دیتی ہے تے اللہ نے جہنم دی آگ تو انہوں دور کر دیتا ہے۔ آندہ تیاں کیوں جمنی ہے اپنی بیوی نو کہندہ تو تیاں جمنی ہے۔ 80% ایسے کرانے موجود نے جتھے بیٹیاں ہون دی وجہ تو طلاقاں ہوندیاں نے۔ کئی اللہ جاندا اپنیاں بیویاں نو فارغ کر دیندے نے فارغ اس وجہ تو تیاں پیدا کرنی ہے۔ اللہ دے بندیا جدے وچوں تو پیدا ہویا تیری ماں بھی تے کسے دی تھی ہے نا۔ یاد رکھ میرے محبوب پیغمبر پوری کائنات دے سردار محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی شان تے مرتبے نال تینوں بیٹیاں دی عظمت ہوئی مننی پوے گی کیونکہ امام احمد رحمہ اللہ دے بیٹے صالح بیان فرماندے نے میرے ہاں بیٹی دی ولادت ہوئی میرے ہاں بیٹی دی ولادت ہوئی ہے تے فرماندے نے میں کیا الانبیاء کانوا ابائے بنات اللہ دے فضل نال جننے رب دے انبیاء نبی گزرے نے بیٹیاں دے باپ ہی گزرے نے اصل اکثریت دے اندر اللہ پاک نے نبیاں نو بیٹیاں تعداد دے اندر کچھ زیادہ ہی دتیاں نے تے میرے پیغمبر دیاں تیاں عظمت والیاں تے دنیا دے اندر اسلام دی بیٹی دی کنی عظمت ہے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا من کان لہو ثلاث بنات فصبر علیہن واتمہن وسقاہن وکساہن من جدتہ کن لہو حجابا یوم القیامت میرے پیغمبر دی اگلی حدیث ہے حدیثاں تے ملدیاں جلدیاں نے لیکن میں تو کچھ نہ کچھ سمجھانا چاہنا ماں یہ بھی روایت جناب مسند احمد دے اندر رقم الحدیث ہے امام بخاری نے نقل کیتی ہے جناب عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ تو کہ رسول پاک نے فرمایا جس شخص نو اللہ نے ایک بیٹی دیتی ہے یا دو دیتیاں نے یا تین دیتیاں نے میرے پیغمبر فرماندے نے آپ نے فرمایا فصبر علیہن پھر
وہ بیٹیاں دے معاملے اندر زمایا گیا پھر انہاں بیٹیاں دے جناب کسے بھی معاملے تے تکلیف دے اندر انہیں صبر کیتا وَأَطْمَهُنَّ بیٹیاں نو نے کھلایا بھی وَسَقَاهُنَّ پھر بیٹیاں نو پلاندا بھی ہے وَقَسَاهُنَّ پھر انہیں اپنیاں بیٹیاں نو جناب کپڑے بھی پہنائے اپنیاں بیٹیاں نو کھلایا بھی تے پلایا بھی او لوگوں گھر تے بیڑا قسمت والا جتھے تیاں پڑھ دیاں نے جتھے تیاں تیری جناب دولت تے خرچ خان دیاں نے جتھے تیاں دے اتے تو خرچ کرنا اللہ دیاں رحمتاں دا نزول ہوندا یا ویکھ میرے پیغمبر فرماندے نے من جدتہی کننا لہو حجابا یوم القیامت اللہ پاک نو بیٹیاں نالے دا پیار کرنا اتنا پسند آیا ہے اللہ پاک نے اس بندے تے جہنم دے درمیان پردہ پا دیتا ہے اللہ نے نو بندے نو جہنم دی آگ تو دور کر دیتا ہے بیٹیاں دی وجہ تو ایک اور سنو جنت دے اندر لے جان والا عمل میرے پیغمبر فرماندے ہیں جڑا بندہ یتیماں نال پیار کردا ہے جس بندے نے یتیم دے سر دے اتے ہاتھ رکھیا ہے آپ فرماندے ہیں ایک بندہ نا میرے محبوب پیغمبر کو آیا کہندا سونیا قسوا تا قلبی ہی سونے اپنے دل دے سخت ہون دیاں شکایتاں لا رہا ہے کہندا سونیا دل ہی اتنا سخت ہو گیا کسے اتے رحم ہی نہیں آندا میرے پیغمبر فرماندے نے امسا راس الیتیم نسخہ میرے پیغمبر نے دس دیتا ہے وہ کسے یتیم بیٹی دے بیٹے دے سر دے اوپر ہاتھ پھیر تے اللہ پاک تیرا دل نرم کر دے گا اللہ سونا تیرا دل نرم کرے گا اگر کسے یتیم بچیاں نال پیار کرے گا تینوں پتہ چلے گا تینوں یاد آئے گا انہاں یتیماں دے دلاں تے کی بیتیاں نے جنہاں دے ہنجو پونجن والا ابو دنیا تو ٹر گیا ہے باپ دنیا تو چلا گیا ہے اے بھی یتیماں نال مسکیناں نال غریباں نال پیار کرنا بھی میرے پیغمبر دی سنت ہے اور جڑا بندہ یتیم بچیاں نال پیار کردا ہے اللہ دے پیغمبر نے فرمایا انا وقافل الیتیم فی الجنت خاکذا واشار بالسبابۃ والبسطى وفرج بینہما میرے پیغمبر فرماندے نے آپ نے صحابہ دے مجمع اندر بیان فرمایا جڑا بندہ یتیم نال پیار کرے گا وہ جنت اندر انج میرے نیڑے ہوئے گا جس طرح سبابہ تے وسطی انگلیاں دوویں قریب قریب نے جس طرح ہاتھ دیاں دو انگلیاں قریب نے اسی طرح یتیماں نال پیار کرن والا بندہ بھی میرے قریب ہوئے گا اور قرآن کی کہندا ہے ان الذین یاکلون اموال الیتامی ظلمن انما یاکلون او لوکو جڑے بندے یتیماں دا مال کھا جاندے یتیماں دا حصہ کھا جاندے اے دوسرا پاس ہے ایک تے یتیماں نال پیار کرنا تے جڑے بندے مسکیناں دا حصہ تے مال کھا جاندے نے اللہ دے پیغمبر فرماندے نے او اے نہ سمجھن کہ اسی مال کھاندا دولتاں کھادیاں نے اے نہ سمجھن کہ اسی بڑے بڑے مکان بنا لینے نال اے وی سمجھ لین فی بطونہم نارا فی بطونہم نارا اونا بندیاں نے اپنے پیٹ دے اندر جہنم دی آگ بھری ہے جڑا بندہ ماڑے بندے دا مال کھائے کئی حق ہی کھا جاندے نے کئی بھراواں دا حق مار کے بیٹھے نے کئی یقین کرو بھیناں دا حق مار کے بیٹھے نے بھیناں دا وہ بیٹیاں تے کتے رہ گئیاں لوکی بھیناں دا حق نہیں دیندے اور یاد رکھو جڑا بندہ کسی دا حق کھاندا نا حق قیامت دا دن ہوئے گا او ہوئی او دا مال تے او دیاں دولتاں او دے کندے تے سوار کیتیاں جان گیاں تے گنجا ساپ پائے گا گنجا تے بندے نو آ کے ڈنگ مارے گا تے بندہ انہوں بار سٹھن دیاں پیچھے کرن دیاں کوشاں کرے گا اللہ دے پیغمبر فرماندے نے کہے گا آنا کانزوں کا آنا مالوں کا اوہ آج میں نو دور کیوں سٹھنا ہے دنیا تے میرے نال بڑا پیار کردہ سے اوہ دنیا تے میرے نال محبت کردہ سے آنا کانزوں کا آنا مالوں کا اوہ میں تیرا مالیاں میں تیریاں دولتائیاں آؤ پھر میں ایسے جناب کمہ دا
ذکر کراں جنہاں دے نال بندے دا اعمال دا بیڑا گرک ہوندا ہے میرے اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم پہلا تے جبریل دی گل سن لو حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی پاک نے فرمایا جدو اللہ نے جنت تے جہنم نو پیدا کیتا تے جبریل نو کہا جا جنت دا نظارہ کر کے آ تے جبریل جنت دیاں نعمتاں ویکھ کے آیا تے جنت دے اندر داخل ہویا تے جنت پھر اللہ پاک نے جنت نو مشقت دی باڑ لگا دیتی ہے تے جبریل پیغمبر علیہ السلام نے فرمایا رب نو کہندا اس جنت دے اندر کون جائے گا پھر اللہ دے پیغمبر علیہ السلام دی حدیث نو سنو میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نے فرمایا جنت دے اندر جانا بڑا مشکل تے اوکھا کام ہے اللہ پاک نے دے اتے مشکلاں دی باڑ لا دیتی ہے جنت دے اندر جان واسطے بندے نو اپنیاں جان دیاں قربانیاں بھی دینیاں پین گیاں جنت دے اندر جان واسطے بندے نو اپنے مال دی قربانی بھی دینی پے گی جنت دے اندر داخل ہون واسطے کدھرے بندے نو اپنے بچے بھی مروانے پیندے نے جنت دے اندر جان واسطے بندے نو شہادتاں دا رتبہ بھی پانا پیندا ہے جنت دے اندر جان واسطے بندے نو بڑیاں بڑیاں بھوکاں برداشت کرنیاں پیندیاں اللہ فرماندے نے والا نبلونکم بشیء من الخوف والجوع ونقص من الاموال والانفس والثمرات وبشر الصابرین اور سوڑے اللہ کہندے نے ان قریب میں تو انو ازماواں گا اللہ فرماندے نے میں جنت ایویں تے نہیں دے دینی اس جنت دے اندر جانتے تے کلن تو پہلا میں تو انو ازمانا ہے والا نبلونکم بشیء من الخوف اللہ فرماندے نے جویں میرا دل کرے گا میں تو انو ازماواں گا اللہ فرماندے نے میں خوف دے کے بھی ازماواں گا ونقص من الاموال میں امالاں دی کمی کر کے بھی ازماواں گا میں توانو دنیا دے اندر غربت اندر رکھ کے بھی ازماواں گا میں تواڈے بچے کھو کے بھی توانو ازماواں گا میں تواڈیاں بیٹیاں کھو کے بھی توانو ازماواں گا میں تواڈے بیٹے کھو کے بھی توانو ازماواں گا میں توانو مال و دولت دے کے بھی ازماواں گا کئیاں نو اللہ مال دے کے ازما رہا ہے کئیاں نو اللہ مال کھو کے ازما رہا ہے مال دین والے دی کیویں دی ازمائش ہے او بندے زکات ہی نہیں دیندے جنہاں نو اللہ نے مال دیتا ہے وہ بندے رب دے راہ دے اندر خرچ ہی نہیں کر دے اللہ دے ولو ازمائش آئی ہے کہ نہیں آئی اللہ پاک فرماندے نے میں مال بھی دے کے ازمانا تے کئیاں نو اللہ فرماندے نے ایک ڈنگ دی بھی نہیں دیندا بیچارے دو دن روٹی تو ترس جاندے نے اللہ پاک فرماندے نے تے جڑا کامیاب نکلے گا وبشر الصابرین پھر اللہ فرماندے نے صبر کرنے والے انہوں میں خوشخبریاں سنا دیتیاں نے اوے سوڑیو اسی جناب ایک بازار وچوں بھانڈا خریدنا ہوئے ساڈی ماں بہن نے کڑا خریدنا ہوئے انہوں کھڑکا کے دیکھ دیئے کدی ادھروں کھڑکان دیئے تے کدی برتن نو چیک کر دیئے برتناں والی دکان تے ساڈی ماں بہن چلی گئی ہے تے کدی ادھروں کھڑکا کے برتن نو دیکھ دیئے موڈا سیدھا کر کے دیکھ دیئے تے دکاندار کہندا بی بی تو 100 روپے دا تے برتن خریدنا ہے تے ساری دکان میری گاہ ماری آ تے اے کہندی ہے بھراوا خون پسینے دی کمائی ہے میں ایویں تے روڑ کے نہیں چلی جانی عرشاں والا رب کہندا ہے ایک بی بی کڑا خریدے ایک میری بندی کوئی اپنا کوئی جناب چیز تے کوئی برتن خریدے تے انہوں کھڑکا کے ویکھ دیئے تے میں بھی جنت دین تو پہلا اپنے بندے نو کھڑکا کے چیک کر کے ویکھ لینا میں بھی کھڑکانا میں بھی کھڑکانا غربت دے کے کھڑکانا میں مال کھو کے کھڑکانا تے تیاں پتران دی فوتگی مار کے زمانہ میں اے رب کہندا میں کھڑکانا میں کھڑکا کے چیک کرنا تے جڑا کامیاب نکلے گا وبشر الصابرین سبحان اللہ